السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک؟ امید کرنے آں سارے ٹھیک ہووو گے۔ گڈ مارننگ جناب، ساڈی گڈ مارننگ ہو گئی۔ گڈ مارننگ جناب، اسی بالاکوٹ ہی کیتی ہے تے کل اسی گجرات توں چلے آں، بالاکوٹ پہنچے راتی 1 وجے تے ایتھے جناب آرام فرمایا، نیندر شندر پوری کیتی۔ ہن جناب بالاکوٹ توں سفر کرنا ہے، ناران کاغان پہنچنا ہے۔ ساڈے نال جڑے رویو، ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ اور جناب ساڈے چاچو جانی ستے پئے نیں، چاچا دی نیندر ہی نہیں پوری پئی ہوندی۔ چاچا نوں جگانے آں، فیر اگاں دا سفر شروع کرنے آں۔ ساڈے نال جڑے رویو، ناران کاغان تہانوں وہانا ہے، پورا ماحول شول وہانا ہے تے چاچو نوں جگانا ہے۔ اے لو چاچو جاگ گئے نیں، اندر ٹر گئے نیں۔ اے لو جی چاچو جان نہا رہے نیں۔ چاچو جان گھر تے نہاندے نہیں، بالاکوٹ آ کے چاچے نہا رہے۔ چاچا، کیسا فیل ہویا رات گزاری جے تے کی فیل کیتا؟ سوہنی رات گزری ہے، کیسی گزری ہے؟ بڑی رات سوہنی گزری، جوں ستے آ گئے نا۔ اچھا۔ تے لمے پے گئے، ہوش ہی کوئی نہیں آئی۔ آئے ہائے، تھکے ہوئے نا، سفر کیتا جے پہلی وار اینا لما، ہے نا چاچا؟ ہاں۔ تے زندگی چ پہلے وی چاچا کدے اینا سفر کیتا کہ نہیں؟ نہیں، اوہ کوئی نہیں کیتا پہلے اینا سفر۔ اچھا۔ ہاں، اینا سفر کدے پشاور دا نہیں کیتا تے اینا سفر۔ ہلا، چلو آ جو چلیے۔ کپڑے چینج تے نہیں کرنے کہ ایہی صحیح نیں؟ اوہ ایہی صحیح نیں یار، کپڑے ایہی صحیح نیں کپڑے۔ ہلا پینٹ شرٹ تے نہیں پانی ایہہ؟ نہیں، اوہ پینٹ شرٹ کے کرنی پا کے، پینٹ شرٹ دا ایہہ کپڑے ایسے پوا سکدے نہیں پھر آن کے۔ ہلا میں تے پینٹ شرٹ پا لو۔ نہیں، پینٹ شرٹ نہیں پانی، پینٹ ہلا شرٹ کتھے پاؤ تے پینٹ شرٹ جا کے؟ اگاں پاواں ہے برف وچ۔ صحیح، چاچے نوں اگے جا کے برف کھانی، پتہ نہیں برف ہے وی یا کھر گئی۔ چاچے دی قسمت ہے، صحیح چاچا۔ اے لو جی، ہوٹل دی اسی چیک ان کر چھڑیے۔ سامان اپنا اسی ڈکی رکھنے آں، ہن اسی چلنے آں۔ تے اسی رات جناب ایس ہوٹل ہی گزاری ہے، بہت اچھی رات گزری ہے۔ تے چاچو دا ہن دل ہی کونی پیا کردا جان دے۔ چاچو آ جو چلیے کہ۔ ہاں جی، ہور جناب اسی کپڑے کونی چینج کیتے، کپڑے جناب اسی ناران کاغان پہنچ کے چینج کراں گے، کیوں اگے ساڈا ایہہ تقریباً 2 توں 3 گھنٹے دا راستہ ہے، میں خود پہنچ کے کپڑے چینج کراں گے، فریش ہوواں گے اوتھے جا کے۔ چاچا ہن پتہ نہیں کی ویکھ رہیا۔ چاچو آ جو نا چلیے، کونی جانا؟ کی مسئلہ بن گیا؟ کوئی بھی نہیں، کوئی بھی مسئلہ نہیں، کوئی تے مسئلہ بنے، گھر تے نہیں جانا؟ نہیں۔ ہاں، کیوں؟ کیوں؟ ہاں، پریشان پریشان ہے اوہ، کوئی مسئلہ بنیا چاچے نوں۔ دل کردا گھر جان تے۔ گھر نہیں جانا، آگے جائے گا اب۔ آگے نہیں جائے گا۔ نہیں، گھر جائے گا۔ اگے جناب بہت اچیاں پہاڑیاں نیں، روڈ توں تھلے ویکھیے بندہ ڈر جانا۔ چاچے ویکھنا، چاچے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او یار، آ جاؤ۔ کھڑا نہیں مینوں اگے۔ او نہیں کھڑا تے چاچا بچو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چلو جی، بالاکوٹ توں سفر شروع ہو لگا ناران کاغان انشاءاللہ۔ اے لو جی، راہ چ رکیا، ویو چیک کرو، ماشاءاللہ کیسا ویو ہے۔ پل اے۔ ادھروں ایہہ ویو چیک کرو۔ او چاچا کیوں ڈرنا پیا ہے؟ چاچا ہلدا ہی ہے نا۔ ہاں جی، ایہہ سرکار پل اے تے انج ہی کردا پیا، ہلدا پیا تے چاچا ساڈا ڈردا پیا۔ چاچا پانی چیک کر، ویو چیک کر، ماشاءاللہ کڈا سوہنا ویو ہے وے۔ ہاں۔ چلو جی۔ چاچا چکر آ جائے۔ او چاچا پھٹیاں۔ او ایہہ ویکھیں چاچا، پھٹیاں ٹٹیاں نیں۔ او چاچے جان فل ڈر رہے نیں۔ پل انج پیا کردا نا، اج تاراں پائیاں نیں پلاں نوں، ویکھیا جے۔ اسی جناب ایتھے چاہ شاہ بنا لگے آں، سلنڈر وی اسی نال آندی، اپنا سیٹ اپ پورا کیتے آ۔ ہاں جی، ایتھے ہی اگ لا دیو۔ ہاں چاچا، کی گل، پسینو پسینو ہو گئے، ٹھنڈ منڈ ایتھے۔ چاچا ڈر گیا، فل ڈر گیا۔ ماشاءاللہ ویو چیک کرو، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ چاچا، ہے نا مزے the view? واہ، بالکل، میں بڑا مزہ آیا؟ مزہ آیا بڑا۔ اوہ بڑا کے۔ ایہہ جناب اج سلنڈر ہی آندی اے تے کوئی چاہ شاہ بنانے آں، کوئی پکوڑا شوڑا نال کھانے آں تے نال کوئی گارڈر کیک شیک کھانے آں۔ سامان اسی لے لیا تے پورا انجوائمنٹ چاچے نوں کرانے آں۔ چاچا بہہ رہیا تھلے۔ ہاں؟ چکر آون ڈے پئے نا۔ لو جی، اسی ہن چاہ بنا لئی اے ایتھے۔ صبح ناشتہ اسی نہیں کیتا، سامان اسی سارا لے لیا، دودھ وی لے لیا تے کیک شیک وی لے۔ کھولو نا سرکار، بہہ رہے ہو۔ برکت۔ پھاڑ لو، پھاڑ لو، پھاڑ لو۔ اسی جناب چار کپ چاہ بنانی اے تے چار کپ دودھ اسی پانا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاباش، چار کپ دودھ پے گیا۔ چاچا جان، ایندا ماحول تسی کدے ویکھیا زندگی وچ؟ نہیں، میں نہیں ویکھیا۔ نہیں نہ ویکھیا۔ تو جناب، ایدھر تکو، چاہ پک رہی اے، نال پانی وگ رہیا اے، کڈا سوہنا ویو اے، ٹھنڈا ٹھنڈا ماحول بنیا۔ سانوں اگے صحیح جگہ نہیں لبھی بہن واسطے۔ اگے جناب بہت اسیاں جگہ نیں اوتھے کھانے پکانے والیاں، اسی اوتھے ہانڈی جا کے بناواں گے، چکن شکن بناواں گے، چاہ بناواں گے۔ بس ہن جگہ وی آئی جاندی اے، گزارا مزارا کر رہے آں اسی۔ چاچا، مٹھا تیز کہ پورا ای؟ او پورا پا۔ اچھا۔ اے لو جی، چاہ شاہ بنائی اے، پیتی اے، بہت مزہ آیا۔ ہن اسی اگاں چلنے آں ناران کاغان۔ اگے تقریباً 1 گھنٹے دا ساڈا راہ اے۔ ہن اسی پل کراس کرن لگے آں۔ ہن اللہ خیر ہی کرے، چاچو ہوری وی ہن نال۔ او چاچا، آرام نال۔ او پھڑ لے۔ او چاچا، کی ہو گئی؟ میں تیرے نال نہیں آ؟ او چاچا جان، میں تہاڈے نال نہیں۔ سرکار، پھٹیاں کمزور نیں اتھوں دے۔ اے ویکھیا جے، ٹٹیاں نیں۔ اے ویکھیا، ٹٹیاں نیں تے پیر اتھوں بچانا لالا جی۔ اے ویکھ کے، ویکھ کے اتھوں۔ او پانی دی سپیڈ چیک کرو۔ اے لو جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں نیں، اسی ناران کاغان پہنچ آئے آں۔ ہاں جی، سامنے ناران کاغان ہی ہے۔ ہاں جی، شہر ہے نا جنا ناران کاغان دا ہی ہے۔ ایتھے کوئی خاص ٹھنڈ منڈ کونی لگ رہی۔ چاچو جان پیا آہندے نیں ٹھنڈ کونی پئی لگدی۔ چاچا، کون نا ٹھنڈ ایتھے؟ نہ۔ اسی تے جناب آئے آں ٹھنڈ ہووے دی، پر ایتھے کونی، سیم ہی موسم ہے۔ ایتھے کسے بندے جیکٹ نہیں پائی، جیہڑا مولوی نے پائی ہے، شوق نال پائی نے، شو شپے والی ہے۔ اے چیک کرو ہاں، خوبصورتی بڑی کمال دی ہے شہر دی۔ اے لو جی، سانوں بڑے چاء چڑھے نیں، دو بھراواں نے ویکھیا کوٹیاں پائیاں۔ ایہناں وی ساڈے کن آندیاں تے تاں ہی پا لئیاں نیں۔ اوہناں آکھیا آندیاں وی ہین، پا لئی ہن۔ ہیں بندیاں کوٹ ہی پائے جاتے ہیں، کوئی سمجھ نہیں آ رہی موسم کیسا ہے۔ ہاں جی، بھائی نے کوٹ پائے اج ویکھو۔ ایتھے جناب رات نوں ٹھنڈ ہوندی 100%، ایتھے رات نوں تے صبح صبح ٹھنڈ ہوندی زیادہ۔ ہن ایتھے چلنے آں، حساب کتاب ویکھنے آں کہ کمرہ شمرہ لینے آں، فیر اگوں کوئی چاچے نوں سیر سپاٹا کرانے آں اک واری۔ ہن آئے وی آں ایتھے۔ اے لو جی، اسی ناران پہنچ آئے آں تے ایتھوں اک کمرہ لیا ہوٹل توں۔ ہاں جی، ہور اپنی ایہہ فیملی آ رہی ہے ساڈی، چاچے جان دے واحد مستنصر صاحب۔ ہاں جی، ساڈا روم اوس پلے سرکار ہے، 14 نمبر کمرہ ساڈا۔ آ جو تہانوں روم شوم وکھانے آں۔ میں کہیا اگر فریش ہوئیے، کپڑے شپڑے چینج کریے، بعد چاچے نوں سیر کرانے آں نا۔ ہاں جی، ماشاءاللہ روم ہے ساڈا۔ تے ایتھے جناب بیڈ تن ہی لگے نیں، وڈا بیڈ تے چھوٹا بیڈ۔ تے ایتھے جناب میٹرس لگے دا۔ ہاں جی چاچو جان، ایہہ چیک کرو ہاں، کیسا روم ہے؟ ہاں جی چاچو جان، کی پریشانی بنی ہے، دسو؟ پریشانی کہاں دی بنی؟ چاچا آہندا میں نے اپنے گھر جانا ہے، میں نے اپنے گھر جانا ہے۔ چاچا، اب گھر نہیں جانا، اب ادھر ہی رہنا ہے۔ ہاں، ادھر ہی رہو۔ صحیح ہے۔ سانوں کہ ادھر ہی رہو۔ چاچا جو آندا چھوٹے پڑھدے چھال ماردا، تھک جاندا جدوں بہہ بہہ کے۔ تے آ کے چھوٹا بیڈ پہلے ہی مل لیندا۔ اوتھے رات رہے آں، اوتھے وی چاچے پہلاں ہی مل لیا۔ چھوٹا میں ملیا۔ او چاچو جان، اج تسی تھلے سونا ہے۔ چاچے دا صوفہ ہے نکلیا ہے تے۔ او چاچے دا صوفہ تھلے پیا ہے۔ نہیں نہیں، مذاق لگیا، چاچو جان ایتھے سون دے کہ چس۔ صحیح ہے چاچا؟ اے لو جی، نہانے دھونے آں، فریش ہونے آں، کپڑے چینج کرنے آں، بعد ہی ویکھنے آں کی کرنا، کدھر جانا ہے۔ اے لو جی، نہاتے دھوتے آں، کپڑے شپڑے چینج کیتے نیں، میں کہیا ریفریشمنٹ کریے، فریش ہو گیا پورے۔ تے اوہ کپڑے ویکھو کیسی لک لگ رہی ہے میری۔ ماشاءاللہ، بوٹ شوٹ پائے نیں، شرٹ پائی، اتے واسکٹ پائی ہے چاچو جان دی۔ ہاں جی، ہور جناب تہانوں چاچے دی لک چیک کران لگا۔ ون، ٹو، تھری، گو۔ شاکا! آئے چاچا پورا انگریز بنی ہوئے لالا جی، ایہہ ویکھو۔ تے ماشاءاللہ سوہنے پئے لگدے۔ اٹھو ہاں سرکار۔ لالا سرکار۔ ہائے چاچا، قسمے پورا انگریز بنے آ، ہیں؟ پورا انگریز بنے۔ چاچے نوں جناب ایہہ باہر کھڑنا سی تے چاچا پیا آہندا یار میرا فل اینڈ ہویا، میں تھک گیا، سفر ہی بہت زیادہ لما آ تے بندے the and ہویا، ساڈا اینڈ ہو گیا، چاچو جان the and ہونا ہی ہونا۔ میں یار، مینوں یار ہن اینڈ ہو گیا۔ او چاچا چلی سیف الملوک تے، کہ سیف الملوک جھیل وکھانی ہے تہانوں، بڑا نظام ہے۔ چھڈ یار، آپے جی وڈے آکھے کاراں نے ہن سیف الملوک جھیل نہیں ویکھدے سی۔ الا کیوں نہیں ویکھدے؟ ہن اینڈ ہو گیا یار۔ الا اینڈ ہو گیا تے کپڑے فیر ایویں چینج کیتا جی، اینڈ ہو گیا تے۔ یار اینڈ ہو گیا۔ سفر بہت بہت زیادہ ہے۔ الا۔ گل ایہہ آئی سمجھ۔ ہن مینوں لمے پین دے، میں تھکیا۔ اے لو جی، چاچو جان پئے آہندے نیں میں بہت زیادہ تھک گیا، مینوں صرف ہن آرام چاہیدا، میں سونا چاہنا۔ سفر ہی بہت زیادہ اسی کر کے آئے آں، کل دے ٹرے شاماں دے، تے ہن جناب 2 دا ہو گیا ٹائم دن دا۔ ہن جناب اسی کھانا شانا کھانے آں، مڑے کھانا لین گئے نیں، کھانا اسی ایتھے ہی کھاواں گے اپنے روم دے اندر ہی۔ صحیح ہے چاچا جی؟ صحیح ہے۔ اچھا۔ ایتھے ہی کھانا کھانا کہ ہور کتے کھانا؟ ہور باہر کھانا ہی؟ کھانا جناب اسی ایتھے میز لاواں گے، کیونکہ اسی بہت زیادہ تھک گئے سی، سفر مار جاندا جے، صحیح گل، ناران کاغان دا خاص کر بہت سفر ہے۔ ہن چاچو دا وی اینڈ ہویا، میرا وی اینڈ ہویا۔ یار، اینڈ ہو گیا ہن تے یار، اوہ حساب بن گیا، ڈینگی والا حساب بن گیا۔ الا ڈینگی والا کم ہو گیا۔ چلے آں۔ ہائے چاچا، اج پورا انگریز بن گیا، صحیح گل ہے۔ ہاں۔ اے تو یورپ وچ نہیں کھڑے، یورپ وچ کھڑو، پھر پتہ چلے۔ اے لو جی، مڑے کھانا لے کے آ گئے نیں۔ اگے آئیے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ یورپ وچ نہیں کھڑے کہ یورپ وچ لے آ جاؤ، پھر بڑا۔ چاچا یورپ توں گھٹ ہے۔ ہائے چاچے دی لک ویکھ مستنصر۔ کیسی لک ہے، صحیح دسنا ای۔ ہاں۔ ہاں، کیسی؟ لک ہری بھری نہیں بن گئی یار۔ بہترین کہ ماشاءاللہ سوہنے پئے لگدے نیں۔ آہو۔ کے لے کے آئے ہو سرکار؟ وکھاؤ، کھولو ایہنوں۔ کے لے کے آئے؟ اے لو جی، ہن ویکھن لگے آں کی لے کے آئے نیں۔ کی آندا جی واحد؟ دال سبزی۔ ہاں، دال سبزی او لے۔ بڑے سارے پینٹاں شرٹاں چاچو جان، دال سبزی لے جی ادھر۔ او یار، تسی کہ مکھا کھانا ہونا۔ اے لو جی، دال سبزی منگائی اے۔ ویکھی پلیٹاں لبھو، پلیٹ اوتھے رکھ، ہاں، میز لبھو، ہاں۔ جی، میز تے، میز لبھو، اوتھے رکھو۔ یار، دال اے چنیاں دی؟ ماں دی۔ ماں دی۔ ہور کی آندا جی دوسری سبزی؟ نال مکس سبزی اے۔ مکس سبزی۔ اے لو جی، اسی دالاں شالاں کیوں کھا رہے آں؟ شام نوں اسی ایتھے جناب اپنا سیٹ اپ بنانا، ہانڈی شانڈی بنانی، تاں شام نوں دال سبزی۔ او چاچا، سلنڈر ای کول اے، ایتھے رکھ دیاں نیں چلھا شامی۔ او چاہ بنا لے، شامی کتھے بنانی آ؟ او چاچا، بنا لاں گے، توں نہ ٹینشن لے، صحیح اے، بناواں گے انشاءاللہ، ضرور بناواں گے۔ او شامی کھاواں گے چاچا جی، رات بڑی دور اے کہ گپ شپ لاواں گے نالے شامی۔ رات دے گپ لاواں گے، توں گپاں۔ چلو جی، ایس ویلے میز لگ گیا، چلو جی روٹی لاؤ تے کھائیے۔ ڈانگی لانے بڑے یونان جانا اے۔ چلا یونان جانا اے؟ ہاں، بڑے ہو جانا اے۔ صحیح ہو گیا، چلو جی، لاؤ۔ ڈانگی لانی اے۔ اے لو جی، ایہہ سبزی، مکس سبزی، آلو، گاجر، مٹر۔ ہاں جی، ایس ویلے دال اے تے ایدھر تندور دی روٹی گرم گرم۔ ہائے ہائے، پوری انجوائمنٹ چاچو جان اے۔ آؤ فیر شروع کریے، کھائیے پیئے کے۔ کھولو وی کہ کھولنی میں ای نے، ہے نا؟ کھولن تے لگے آ۔ کھولن تے لگے آ، آپ تے ہن۔ چلو، تری زیادہ یار، اوہدے لتاں وی دکھدیاں بہہ بہہ کے۔ ہیں، کی مسئلہ بن گیا؟ لتاں کیوں لتاں دکھدیاں نیں؟ اللہ، لتاں دکھدیاں بہہ بہہ کے۔ تینوں آکھیا بوتل لوا سا، توں وی ایہہ بوتل لواندا۔ او چاچا، بوتل ای لوان آیا توں۔ بوتل لوانا اے، میں چاہ گھر۔ بسم اللہ۔ چاچا، بوتل لوانے آں۔ بسم اللہ برکت۔ اور سبزی وی چیک کرو نا سرکار۔ تیل ای پایا نیں زیادہ مستنصر۔ زیادہ تیل ای، آئل ای اے نا سٹیا وچ۔ آئل ای اے۔ اسی جناب ایس ہوٹل وچ روم لیا تے سامنے ساڈا روم اے ایس پلے اے۔ تے ہور ہوٹل دے سامنے ویو چیک کرو، ماشاءاللہ کڈا سوہنا ویو اے۔ تے سامنے پہاڑ تے برف وی پئی، او ویکھا جے سامنے۔ ہور جناب چاچو ہوری فل تھک گئے نیں۔ چاچا پیا آہندا میں جھٹ کو سون لگا، شامی چلاں گے کوئی شہر شپا ویکھاں گے، شہر دی سیر سپاٹا کراں گے۔ چاچا جناب ساڈا تھک گیا، کیونکہ پہلی وار چاچو جان نے اینا لما سفر کیتا، بہت زیادہ تھک گئے۔ ہن میں کہیا چلو جھٹ کو سو جاؤ تے شام نوں چاچے نوں باہر کھڑاں گے، کوئی سیر سپاٹا کراواں گے، تہانوں وی نال کوئی وکھاواں گے ناران شہر۔ ایس ویڈیو وچ تے نہیں وکھان لگے، کیوں اسی اج والا ولاگ اسی ایتھے اینڈ کرن لگے آں، کیوں ایہہ ویڈیو بہت زیادہ لمی ہو جانی اے۔ صبح والے ولاگ تہانوں جناب ناران شہر وی وکھاواں، شام نوں اسی ایتھے جناب ہانڈی بنانی او وی وکھاواں گے۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، انشاءاللہ صبح ملاں گے اگلے ولاگ وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔